اور تسا عزت چاہندو تو حضور دے نال محبت کرو، حضور نال وفا کرو۔ جہاں آقا نال وفا کیتی ہے آج دیکھو داتا پہ سلیندے، جے حضور نال وفا کیتی ہے فرید پہ سلیندے، جے حضور دی ذات نال وفا کیتی ہے علامہ خادم حسین رضوی پہ سلیندے، جے حضور نال وفا کیتی ہے تو حضرت غازی علم الدین بنے۔ آخری گال غازی علم الدین کون ہے؟ درخان دا پترے، غازی علم الدین سید گئے سید نہیں حضرت غازی علم الدین درخان دا پترے۔ ونج دیکھو اج تے ابے دی قبر تے کوئی نہیں ویندا، اما دی قبر تے کوئی نہیں ویندا، سال تو بعد ویندے۔ یار ونج دیکھو غازی علم الدین دی قبر دے اوتے پھلے دے ٹوکرے وسلے۔ کیا کیتے غازی علم الدین؟ حضور دی ناموس رسالت تے پہرا دیتے۔ جیوے 1969 دے اندر اپنے لعنتی کو وصل جہنم کیتا، آپ گرفتار تھی گئے، جیوے میاں والی جیل دے وچ گئے تے حضور دیدار کروے۔ خیر آمنت صدق اللہ العظیم۔ درود پاک پڑھنا۔ اللہم صلی علی سیدنا مولانا محمد صلی اللہ علیہ یا یا رسول اللہ والسلام علیکہ یا حبیب اللہ۔ ایک یار دی خاطر جگ جوڑس، ایک یار دی خاطر او جگ جوڑس، بھئی کردی میں حسبات محتاج نبی ہم عربی دے، بھانا پاک خلیل دی ذات ہندی زلف دا مل نہیں تھی سگدا، رلے بے شک سب کائنات جدا نمبر خدا محبوب خود آپ الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبالوالدين إحسانا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ محبت ذوق نہ ٹھڑتے حضور دے ذات درود سلام۔ اللهم صل على سيدنا مولانا محمد وبارك وسلم عليه۔ گل پھل دے پھل نہ نہیں، گل پھل دے پھل نہ نہیں، سدرا سال کے پھل نہ نہیں، جگمگ سمجھ بہانا اجنبی سے کرت صحیح، نہ ہم سر جھکا کر جیے نہ چھپا کر جیے،
ستمگر کی نظروں سے نظریں ملا کر جیے ہم اگر دو تم کم جائیں تو اس میں حیرت کیا ہم ان کے ساتھ تھے جو شمع جلا کر جیے حمد صلات بعد آقا علیہ السلام دے درود تے بعد دعا ہے اللہ تعالی مرحومہ بی بی دی بے حساب بخش فرماوے اللہ تعالی ان دی قبر دے تے کروڑا رحمت نصیب فرماوے حضرت محترم اللہ تعالی نے ایسا کو بے شمار نعمتاں دتیاں بے شمار نعمتاں دتیاں تے انہاں دے وچ او دو نعمتاں دتیاں نے جڑی پورا ملک پھرے تے او نعمت نہیں مل سکتی او نعمت ایک عبادت حکم اے اللہ تعالیٰ نے انہاں دی شان قرآن بیان کی تھی اللہ فرمائے وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے والدین نال احسان کرو والدین اللہ نے اسے کو نعمت دیتی ہے ہر بندے دی رب دعا بندہ منگ دے رب قبول کریں دے کہیں دی جلدی کریں دے کہیں دی دیر نال کریں دے دو نعمتیں دو شخص جنہی رب فوراں دعا قبول کریں دے وہ ایک عبادت حکم اللہ تعالیٰ سا کو اپنے والدین دی جنہیں حیات خدمت دی توفیق دے جنہیں چلے گئے اللہ تعالیٰ انہاں دی قبری تے کروڑا رحمت نصیب فرماوے حضرت محترم حضرت اویس کرنی حضرت اویس کرنی کون ہے کرن دا شہر دا حضور دا غلام ان کو مقام اما دی دعا نال برکت نال ملے حضرت اویس کرنی ایک جاڑے اپنی اماں کو کہ اماں میں کوئی اجازت دے میں آتے حضور دا دیدار نہ کرا مدینے ہر بندے دا دل آدھے یار میں کو رب مدینہ دکھاوے اویس کرنی آقا دا دیدار نہیں کیتا اماں ایک اماں بڑھڑی ہے تے خدمتی کریں دے ڈاچی بھی چریں دے نماز ہی پڑھ دے اماں کو کہ اماں میں کوئی اجازت دے میں تو میں حضور دا دیدار نہ کراواں پتر میں تے کوئی اجازت دیواں میری خدمت کون کرے سے اکے اماں میں کو تو اجازت دے میں جیویں آنکھ سے ہوئے کرے سا اماں کے پتر تے کو دو پہاڑ دی اجازت دے اگر والا میں تے کوئی اجازت دے حضرت اویس کرنی کو اماں فرمایا پتر گال سونے اگر تو حضور دے گھر ونجے تا مسجد نہ ونجے اگر مسجد ونجے تا گھر حضور دے نہ ونجے ایک پہاڑ دی اجازت ہے حضرت اویس کرنی تو ٹر پر حضور دے عشق دے اندر ٹوڑتے جائے میں لگے نا کہ آقا علیہ السلام دے گھر دا دروازہ ونجے ام المومنین حضرت اما عائشہ صدیقہ باہرن پوچھنا کتنے کی میں آئے ہوئے تورا نام کیا ہے کہ میرا نام بلال ہے کپڑے پھٹے پرانے وہ حضرت اویس کرنے دے محمد وجہ کرنے پوچھنا کہتے تو حضور کیتا ہے کہ حضور تو مسجد تشریف دینے ان گنبد خضرات جنی جگہ تے حضور دینا ہے حضور دا گھر حضور تو مسجد نبوی ہے حضرت اویس کرنی اماں نال جویں وعدہ کرتے ہیں انہیں کہ گھر ونجے تے مسجد نہ ونی مسجد ونجے تے گھر نہ ونی ول واپس آن تے حضور دی ذات آئیے سرکار گھر ہیں سرکار پوچھنا کیتے آج میرے دروازے تے آیا کون ام المومنین حضرت اما عائشہ صدیقہ فرمائے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک فقیرہ پھٹے پرانے کپڑے آنے محمد ودا کرنا تے نہ اویس دے حضرت اویس کرنی کوئی جبے دی سرکار نے تحفہ بھیجے تھے اماں دی دعا دی برکت اماں دی بڑی برکت ہے اماں دعا منگے رب فوراً قبول کرے ماں ہے ماں دی عزت کر اگر عزت دنیا چاہن دیتے والدین دی خدمت دی
اور ملک پاکستان دے اندر سارے ملک دے اندر اور تسا عزت چاہندو تو حضور نال محبت کرو حضور نال وفا کرو جہاں آقا نال وفا کیتی ہے آج دیکھو داتا پہ سلیں دے جے حضور نال وفا کیتی ہے فرید پہ سلیں دے جے حضور دی ذات نال وفا کیتی ہے علامہ خادم حسین رضوی پہ سلیں دے جے حضور نال وفا کیتی ہے تو حضرت غازی علم الدین بنے آخری گال غازی علم الدین کون ہے درخان دا پترے غازی علم الدین سید گئے نہیں سید نہیں حضرت غازی علم الدین درخان دا پترے ون دیکھو اج تا ابے دی قبر تے کوئی نہیں ویندا اما دی قبر تے کوئی نہیں ویندا سال تو بعد ویندے یار ون دیکھو غازی علم الدین دی قبر دے اوتے پھلے دے ٹوکرے وسدے کیا کیتے غازی علم الدین حضور دی ناموس رسالت تے پہرا دتے جے ویلے 1969 دے اندر اپنے لعنتی کو وصل جہنم کیتا آپ گرفتار تھی گئے جے ویلے میاں والی جیل دے وچ گئے تے حضور دیدار کروندے غازی الدین ایک جڑے حضرت موسیٰ علیہ السلام ہیں دیدار کرن واسطے غازی الدین دا میاں والی جیل دے اندر انہیں آکے میں موسیٰ علیہ السلام آپ حضرت غازی علم الدین کسی میں تا فقیر جبندہ حضور دا غلام تو سب موسیٰ کلیم اللہ انہیں کہ میں جیمل حضور دی کچاری توینا نا سرکار فرمینا غازی علم الدین غازی علم الدین غازی علم الدین میں کہ دیکھا تھا صحیح غازی علم الدین ہے کا حضرت غازی علم الدین جیمل آپ کو آقا بھی دیدار بھی کرونے انجال جندر دیکھو اج لکھا لوگ سلام کرے کرے جیملے غازی علم الدین کو پھانسی دیتی نہیں انگریزے سید دیدار علی شاہ صاحب جنازہ پڑھایا جنازہ آگے لکھا مرید کرن غازی علم الدین غازی سید دیدار علی شاہ صاحب دے سید تیتے آپ درخان دے پتر دے قدم چم درخان دے پترے غازی علم الدین جنازہ درخان دے پتر دے سید قدم کھڑے چم دے تے آپ دے مرید ہیں کہ سید حضور تسا سید و درخان دا پترے تسا پیشانی چموہا انہیں کہ حضور گل سنو میں حضور دا سرکار دا میں سمجھو آلہ حضور دی آلہ مگر درخان دا پترے میرے نانے دے ناموس تے پارا دا مگر تسا قدم کیوں چمن پیشانی چمو حضور آپ فرمائے کہ پیشانی تو میرا نانا مصطفیٰ چمی ہے میں تو قدم چم سکتا یار درکان دا پتر ویت حضور دی ناموس دے پارا دے وے سید قدم کھڑے چمدن آج علامہ خادم حسین رضوی رحمت اللہ علیہ دی قبر تے دیکھو لکھا لوگ سلام کھڑے کرے چھوٹی مسجدہ خطیب کیا کیتے حضور نال وفا حضور نال محبت کیتے انیوہ محبت کیتے حافظ عدیل جائے فیض آباد دھرنے اندر اپنی جان حضور دی ناموس واسطے قربان کی تھی حافظ عدیل ہو جوانے جوانے گولی لگی نا سینے دے اندر ابے دا پتر ایک حافظ عدیل ایک جیمے فیض آباد دھرنا آنا اسا اپنے اکی نال دیکھے سامنے بابا خادم حسین تے حافظ عدیل کنٹینر دے سامنے میں سینہ کرتان تے میں کھڑا تے گولی لگی ہے نا ہائے نہیں کیتا کہ تاجدار ختم ہے نہیں کیتی تاجدار ختم نبوت علامہ خادم حسین رضوی رحمت اللہ علیہ فرمانا میں ایک چلیس تقریر کی ہم تے حافظ عدیل دابا نال بیٹھے میں تقریر کرنا حافظ عدیل دابا کھلدا بیٹھے میں پوچھا حافظ عدیل دابا خیر ہے تیرا پتر ہے کا چلیس نہیں گزریا تو ساجا مسکرینے بیٹھے ہوئے فرمانے بابا میں کو کی بندہ سلام نہ کرے نہ جنہ میں ناموس رسالت ختم نبوت ہوتے اپنا پتر قربان کیتے جتھو لگدا میں کو لوگ سلامی کرے من ہاتھ چوم دے یار حضور دا غلام پہ ایک پتر نہ ہوئے ہزاراں پتر ہوئے حضور دی ناموس دی قربان کرنا یار مرنا ضرور ہے جنے تھی تے مرو حضور نال وفا کرو حضور نال محبت رکھو
جملے قبر تے ونجو تو حضور فرمانے میں میدہ ہے تے اللہ تعالی ساتھ بھی حضور کی ختم نبوت تے پہرا دیوان دی توفیق عطا فرماوے اللہ تعالی اپنے محبوب علیہ السلام دا صدقہ مرحومہ بی بی دی بے حساب بخشش فرماوے الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا آمنت بالله صدق الله ومولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت جنہ درد پاک نظرانہ سے پیش کرو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آلہ وصحاب سیدنا و مولانا محمد وبارک وسلم صلی علیہ کی محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لہو قلم تیرے ہیں نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے یارو خدا کو یاد کرنے سے دوستو بزرگوں اور بھراوو اللہ تبارک و تعالی دا کروڑا احسان ہے اس مالک الخالق نے نیکو تے دعاکوں ونک دفعہ حضور علیہ السلام دی محبت بھری سونی محفل نصیب فرمائیے دعا ہے اللہ تعالیٰ بھائی دوست محمد دی والدہ دی درجات بلند فرماوے اللہ تعالیٰ سیدہ طیبہ خاتون جنت سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہ دی کچہری اما بی بی کو قیامت تک نصیب فرماوے وقت بالکل قلیل لیکن حکم بھی کمیل بھی ضروری ہے انہیں ادھ گھنٹے دا آکھا تھا میں ادھ گھنٹے کو بلے مزید 60 چکر سا لیکن ایک چیز دی اپیل ضرور کرے سا رب دی رحمت بے بہا گل کو سمجھو چند منٹ جمعہ ہے اندھی بھی تیاری ہے ہر کسی جمعہ میں کے پڑھنا ہے اور جن میں آیات مبارکہ قرآن مجید وچ پڑھیے یہ تھوڑی جی تشریح تھوڑی جی وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا میرا سونا رب فرمائے دے میری عبادت کرو کہیں عبادت کرو میری عبادت کرو اللہ تعبدوا الا اللہ وبالوالدین احسانا یعنی میری عبادت تو بعد میرے ذکر اذکار تو بعد کیا کرو وبالوالدین احسانا اپنے ابے اما دے نال احسان کرو اپنے ابے مدلال پیار کرو ہکی حدیث کا کوئی چھوٹا جا واقعہ حدیث مبارکہ کیا ہے میرے مٹھے آقا تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دا فرمان علی شان ہے میرے مٹھے آقا دے مسجد نبوی دے اندر ہجوم لگا ہویا صحابہ کرام دے میرے مٹھے آقا نے فرمائے جیڑا نوجوان جیڑا پیو مادہ پتر اور جوان ابے اما کو ایویں مسکرا کے دیکھے چاہتے اللہ تعالیٰ کو مقبول حج دا ثواب عطا کرے کچھ کو دے سبحان اللہ یار ای ٹائم حج واسطے کوئی 6-7 لاکھ لگ گئے
تے او پورے گھر دا خرچہ ہے جڑا گھر دی سویر دی ہے تے شام دی نہیں، شام دی ہے تے سویر دی نہیں، او بیچارہ کیویں حج کرے؟ لیکن او بھی گارنٹی کرنی حج دے پیسے بھر کے بندے پتہ نہیں قبول ہے کہ نہیں۔ او اما آمنہ دے لال نے گارنٹی دیتی ہے جڑا ابے اما دے محبت نال چہرہ چلے گئے کو مقبول حج دا ثواب۔ تو تیرے میرے واسطے بڑی خوش نصیبی ہے یعنی اسا کو او سعادت نصیب نہیں تھی دی تو اللہ نے فرمایا میرا گناہگار امتیا گھبرانا گھرج میں دے ابا ماں حیات نہیں محبت نہ تو چ دیکھ اللہ مقبول حج دا ثواب دے۔ تو صحابہ کرام عرض کی تھی یا رسول اللہ خدا قومی سوڑیا من موڑیا جے میں بار بار دیکھا نو 4 بار دیکھا نا 15 بار 20 بار دیکھا تو ول کیا ہو سی میرے میٹھے آقا مسکرا کے فرمایا غلامہ گھبرانا تے 10 بار ڈٹھے 10 حج دا ثواب ہے تے 20 بار ڈٹھے 20 حج دا ثواب ہے کہ بیا غلام عرض کی یا رسول اللہ خدا قومی سوڑیا من موڑیا جے میں سارا دی میرے میٹھے آقا نے فرمایا کیڑے چکر چ پے گئے ہو تساں دے دے رہے بنجو تساں ثواب لکھی نہ رہے او مالک نے ہاں گزر ان دے خزانے وچ کوئی کمی ہے آؤ جنہاں نے اپنے ابے اما دی خدمت کی ہے رب کعبہ دی قسم اللہ نے انہاں کو رتبہ کیسا عطا کیا لیکن ارادہ لمبا چوڑا لیکن وقت دی ہلاکت دیکھ دے ہوئے وقت دی نزاکت کو دے دے ہوئے ایک ہی گال ایک کو واقعہ اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلامہ غور کر حضرت سلیمان علیہ السلام کا تخت ہوا وچ اللہ نے فرمایا اے سلیمان نبی جی مولا اس تخت کو زمین تے گھنا جنا سلیمان علیہ السلام دا تخت زمین تے آیا سمندر دے کنارے تے عرض یا اللہ میں تخت ہوا بچ ویدا پی ہم دنیا دی سیر ویدا کرے دا ہم مولا تیرا حکم تھے میں زمین تے آ گیا سمندر دے کنارے تے آ گیا میرا سونا رفا لسا میں ہن کیا کرا اللہ فرمایا نبی اے سلیمان نبی آپ کو اپنے کرشمے دکھاوا میں تے کو اپنا برتا دکھاوا حضرت سلیمان علیہ السلام نے سجدے لٹھا کھبے لٹھا اگا پیچھے کچھ نظر نہ آیا جنہیں سمندر میں نگاہ کی تا لٹھا سمندر دی لہراں وچ نور دا شعاع پیادن نور دا شعاع پیادن علماء کرام محدثین دن حضرت سلیمان علیہ السلام نے جنہ دے سردار کو سدیا او جنہ دے سردار اس سمندر دے پہوت من دیکھ اے نور دا شعاع کتھوں پیادن علماء والے ذرا غور کرو رب کعبہ دی قسم جنہ ماں پیو دی خدمت کی دی جنہ ماں پیو کو دنیا دے راضی کیتے ماں پیو دعا لے کے چلے گئے اللہ نے کیسا مقام عطا کیتے جنہ دا سردار پانی وچ ہوتا مرے دے کچھ دیر دے بار بار واپس آندے ہاتھ جوڑ کے عرض یا نبی اللہ بڑی کوشش کی تھی ہم پر سمجھ دی تہ تک نہیں پہنچ سکیا پتہ نہیں نور دے شعاع کتھوں پہ آندے حضرت سلیمان علیہ السلام نے مجمع در نگاہ ماری نا حضرت آصف بن برخیہ رحمت اللہ علیہ وقت ولی کامل تے سلیمان نبی دا امتی تے غلام ہے اشارہ کی تو تو اچھا آگ سکتا نا غلام امتی آسونے جنہ دے سردار کے وہ نہیں پوچھ گئے تے میں کیے ویسا نہیں سوال کیتا نہیں انکاری کیتی ڈبکی مار لیتی ہے اتھا تیرے میرے کوٹ مٹھا دے خواجہ غلام فرید بول پہ آکے تو سلاما چاہ تو چی آخر ہے سبحان اللہ عملہ والے پھلا دھپار جلے تو بے عملہ ہوتے کھا دے غلام فریدہ ڈبڑنی دے دے غلام فریدہ ڈبڑنی دے ہمیں کامل پیر جنا دے غلام فریدہ ڈبڑنی دے دے ہمیں کامل پیر جنا دے اگر ان کے ہاتھ کامل نہ ہوئے نا تو مرید کو پتہ ہوئے مرشد بیٹھے تو وقت رسول وقت نبی کا حکم تھے حضرت سلیمان برخیہ رحمت اللہ علیہ نے سمجھ دیتا ہے وچ پہنچے کیا لٹھے موتے دا جڑا ہویا سفید محل ہے اے نور دا شعاع ہندے وچ پہ نکل دے باہر ہے ارک یا نبی اللہ میں دیکھا یا سمجھ دیتا ہے گیا میں کیا لٹھے اے نور دا شعاع ہے کہ موتے دا جڑا محل ہے ہندے وچ پہ آندن اللہ دے نبی اللہ دے رسول نے فرمایا وان اے جنہ دی جماعت نال گھنٹ تخت کو باہر گھنا
اللہ اکبر یا رسول اللہ حق جاریہ یا علی زندہ باد ماشاءاللہ تخت مغفر کرا پہاڑ آ گیا اور دو روایات ہیں ایک روایت ہے اللہ کے نبی نے اشارہ کیتے تخت پھٹ گئے اندر رستہ بن کے چلے گئے کئی روایت ہے دعا مگی دروازہ کھل گئے اور نبی جیوے کرے کر سکے اتیا طاقت میرے رب گیا دروازہ دعا نال کھل گیا تا یہ سمجھے دوں جو اشارے رہے سے کھل گیا تا یہ سمجھے دوں اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام نے غلامہ غور کر جناب سلیمان علیہ الصلوۃ والسلام اندر گیا تے کیا نیٹے حیران رہ گیا کوئی بندہ نہ بندے دی بو ایک نوجوان مصلی بچھے کرے اللہ اکبر نماز دی حالت کھڑے وقت رسول وقت نبی وقت لال پہ گئے جس وقت اس نماز مکمل کی تھی عبادت مکمل کی تھی سلام پھیریا حضرت سلیمان علیہ السلام فرمایا السلام علیکم اے نوجوان اور نوجوان کیا دے وعلیکم السلام اے سلیمان نبی وعلیکم السلام اے سلیمان نبی حضرت سلیمان علیہ السلام حیران ہو گئے میری پہلی ملاقات ہے میں تیری طرح ملاقات نہیں کی تھی نہ میں تے گنٹھے نہ تو آتی میں گنٹھی میں بکی وجہ دی میرا نام کی وہ سناری اور نوجوانوں نے سلیمان کیوں خبریں نہ پہ کیوں پریشان ہے او جلتے کو ہوا دے وچ موت تم زمین تے آسر زمین تے بھیج سکتے اور رب میں قدرت تارو بھی کرا چھوڑے اس رب نے میں قدرت تارو تے نام بھی رسا چھوڑے امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام کے غلامہ غور کر حضرت سلیمان علیہ السلام نے پوچھا کیتا یار تھا تو غیر سے ترادا بھی کنا دارادا بھی کڑے نبی دا امتی ہے او نوجوان نے سنیا میں حضرت ابراہیم علیہ السلام دا امتی ہے علماء کرام لکھتے ہیں 2400 سال ذرا بولو جاؤ 2400 سال سے گزرا پہ حضرت ابراہیم تے سلیمان دی حکومت دا دور دا وچلا لیکن وہ 2400 سال تم سمندر دے تہے وچ اللہ دی عبادت کھڑا کرے دے حضرت سلیمان حیران ہو گئے اے جڑا رتبہ ایڈا بڑا مقام کیڑے سجدے کیتے نے کیڑا تسبیح کیتے نے کیڑے وظیفے کیتے نے تیرا وظیفے دی گل ہے سجدے دی گل ہے عبادت دی گل ہے نوجوان اکھاں وچ نیر آ گئے ہاتھ جوڑ یار کر یا نبی اللہ نہ کوئی سجدہ دا کمال ہے نہ کوئی تسبیح دا کمال ہے نہ کوئی عبادت دا کمال ہے اے کمال ابے مدی دعا دا اے کمال ابے مدی دعا دا کمال ہے حضرت سلیمان علیہ السلام حیران ہو کر بھی ماں پو دی دعا تو ایڈا رتبہ ایڈا شان میں لگے بل پوچھنا کرن دے ماں پیو کو راضی کیویں کیتا ہوی یہ گل تو میں کچھ سنا چاہ تاکہ میں دنیا کو آگے سبب پھیلا رہے اپنے امت کو رسا دے اور جڑے ابے امت کی خدمت کرتے اللہ درجہ کیسا عطا فرمائے اللہ مقام کیسا عطا کریں دے اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام دے غلام آیا اور کر او نوجوان یا نبی اللہ میری جوانی ہے ابے امت بڑھے پہا ابا آج رہا اکھا کرو نبی نہ ہو گئے کمکار گر پہ گئے کھر لیتے اما بھی مزور ہو گئی ہے لیکن رات دین ابے مجھے خدمت کھڑ گیا المختر کرا اما دا وقت اخیر آیا اما نے میں گسد آیا نال بلا کے بھاگل چپایا بھاگل پا دے دعا دے حد جد گیا اللہ میرا مولا اے میرا بچڑا نوجوان ابے مجھے خدمت کھڑ گیا تیری عبادت نہیں کر سکیا مولا تیری ریاضت نہیں کر سکیا تیری تسبیحات نہیں کر سکیا تو راضی نہیں کر سکیا میں مارا دیا ربا تو بھی راضی تھی میں مارا دی ہو گیا ربا تو میرا بچڑا تے راضی تھی رب کعبہ دی قسم جڑا مال دعا دی تھی ول اگر مولا میرے بچڑے کو عبادت گزار بنا دے اے دعا دے کے ماں چلی گئی کہ بند بندہ تمام کے بعد اپنے دی خدمت کرنا رہ گیا اپنے تے وقت اخیر آیا اپنے پرونوں سے نام کو سنایا صلات نال ملا کے بھاکل چپاتا ول بھی ہوئی دعا دی حد چاہتے اور کرنے میرا مولا اے میرا پتر نوجوان جوانی کے اندر آگے ماں کو راضی کر گئے میں پیو بھی راضی مولا تو بھی راضی تھی ماں دعا دے گی کہ میرے بچے کو عبادت گزار بنا دے مولا میں پتر سے دعا کرنا عبادت گزار بھی ہو پر عبادت اٹھا کرو جدا شیطان بھی نہ پڑ سکے عبادت اٹھا کرو جدا شیطان بھی نہ پڑ سکے رب کعبہ دی قسم او نوجوان آگے اپنے دے کفن دفن کی دے میں ہی سمندر میں کنارے تے آیا اے پانی دے تے محل نظر ہے آواز یہ میرا بندہ اے محل تے
برائے اندر آون میں اندر گیا او وقت کو اج 2400 سال دا عرصہ گزرا بے سنیا میں کو باہر دی دنیا دا پتہ نہیں یا رب دی عبادت کرنا رب دا شکر ادا کرنا حضرت سلیمان علیہ السلام نے پوچھنا کیتا وہ کھانا کیا ہے اتنا عرصہ جو گزرا کھانا کیا ہے وہ آگے سنا جس چیز دی طلب کرنا وہ پیش تھی اور خود اندازہ لا 2400 سال سمندر دے تہے میں گزرنا پہ اگر او ابراہیم دا امتی گزار سکتے تو تا امام الانبیاء دا امتی ہے تو ایسے نبی دا امتی جو سارے نبیوں دے سردار ہے رب کعبہ دی قسم ہے جنہاں نے ابے اماں کو راضی کیتے اللہ نے بڑا مقام عطا کیتے لکھ نمازاں پڑھ لکھ تسبیح کر لکھ ذکر ادا کر مسیحا بلا مصلی وچھا لیکن اگر ابا اماں ناراض ہے تو کسے عبادت کسے کام دینی نہ روزہ نہ حج نہ زکات رب دی قسم اگر گھا کپڑا لگے جٹ بھی ہے نا مزدوری کرنا مزدور بھی ہے صبح شام تک لیکن ابا اماں راضی ہے او عبادت ان دی رزق عبادت ہے ان دی ہر گال اٹھر پاون عبادت پتہ چلے اللہ پاک عبادتیں کو نہیں دیتا سجدے کو نہ دیکھ سی تیرے چہرے کو نہ دیکھ سی تیری دولت کوٹھ کو نہ دیکھ سی اللہ دیکھ سی کہ ماں پیو دا فرما بردار کتنا ہے دعا کرو اللہ تعالی عسا کو صحیح مانے اب اماں دی خدمت نصیب فرماوے اور صحیح مانے حضور علیہ السلام دی محبت نصیب فرماوے اللہ تعالی بھی دوست محمد دی والدہ دی درجات بلند فرماوے اور اللہ تعالی جنہ دے ابا ماں حیات انہاں کوئی اپنے ابا ماں دی خدمت نصیب فرماوے قبل تجمي اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه سيدنا ومولانا محمد وبارك وسلم صل عليه يا إله العالمين يا رحم الراحمين قرآن پاک دا ختم پڑھا گئے اے اللہ خیرات دا اہتمام کیتا گئے لنگر اشیاء پانی کھیر پیش کیتا گئے اے اللہ فروغ اور من جملہ کلام دا سوال اے اللہ سب کو تیری رضا دی خاطر پڑھے گئے مولا اپنی بارگاہ دے اندر کو قبول تے منظور فرما ان ثواب حضور علیہ السلام دی بارگاہ دے اندر حقیقتاً تو فتن پیش کر دو مولا قبول تے منظور فرما آپ دے والدین کریم من ازواج محترات قرآن نرینا ابا آجدہ حکلت جبیزار پیغمبر علیہ السلام تمام صحابہ کرم علیہ رضوان تمام اہل بیت عظام تمام مومنین مومنات تمام مسلمین مسلمات تمام امت مسلمات روحوں کو پیش کر دو مولا قبول تے منظور فرما اے اللہ جتنا نوجوان بزرگ برا دوست باپ اہل محلہ اہل علاقے دے عیسیٰ علیہ السلام دی محفل اے بٹھے میرے مولا انہاں جتنا خاندان کی دنیا تو رخصت کر کے سب روحوں کو پیش کر دو مولا قبول تے منظور تمام دی قبروں کو جنت پاک بنا بالخصوص سن نبی سیندے وسیلہ جلیلہ دل الحاظہ توام کلام لنگر احتمام خیرات دا ثواب بھی دوست محمد دی والدہ محترمہ مرحومہ دی روح کو پیش کرنے مولا قبول تے منظور فرما اے اللہ ان دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما ان دی قبر دی درجات بلند فرما خاتون جنت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ دی کچیری اما بی بی کو قیامت تک نصیب فرما اے اللہ نوجوانہ کو مادہ سیا چاہتی میرے مولا تیرے رضا تے راضی بیٹھن اے اللہ انہاں بھراواں دے اوتے اپنی رحمت دا سایہ عطا فرما انہاں دے رزق حلال دے وسیع برکت عطا فرما انہاں کو ہر دکھ مصیبت کنے بچا آن والی مصیبت صدقے سنے پاک قرآن دے دور فرما وصلی اللہ تعالی علی محمد برحمتک یا ارحم الراحمین لا الہ الا اللہ محمد رسول اللہ